اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسیں سورہ الفرقان دی آیت چوتھی دا ترجمہ ناظرین دے سامنے پنجابی زبان چ پیش کرنے آں۔ اللہ پاک نے فرمایا، تے بے ایمان لوک آکھدے نیں بئی ایہہ قرآن نرا گھڑیا ہویا اے، جیہنوں ایس رسول ہوون دا دعویٰ کرن والے نے گھڑ لیا اے، تے ایس دے گھڑن اتے دوجے لوکاں نے ایہدی مدد کیتی اے۔ بنا شک بے ایمان ظلم تے جھوٹ اتے اتر آئے نیں۔ اگلی آیت فرمایا، تے آکھدے نیں، ایہہ قرآن اگلیاں دیاں گھڑیاں ہوئیاں کہانیاں نیں، جنہاں نوں ایس بندے نے لکھوا رکھیا اے۔ فیر اوہ گھڑیاں کہانیاں اوہنوں سویرے شامیں پڑھ کے سنائیاں جاندیاں نیں، تاں بئی اوہناں نوں چیتا کر کے اگے سنا سکے۔ اگلی آیت مبارک فرمایا، آکھ دیو، ایس قرآن نوں اوس اللہ نے اتاریا اے، جیہڑا آسماناں تے زمین وچ پائے جاون والے ساریاں بھیتاں نوں جاندا اے۔ بنا شک اوہ وڈا معاف کرن والا اے۔ صدق اللہ مولانا العظیم۔